سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ہو گئی ختم مصطفیٰ تے سجاوٹ اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا اور مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی اور حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا اگر کوئی کسے نال محبت کر دے او دے حسن و جمال دی وجہ تو پہلا نمبر میرے مصطفیٰ دائے کہ نبی پاک نالوں بڑھ کے کائنات اندر ماں نے سونا جنے ہی کوئی نہیں اگر کوئی بندہ کسے نال محبت کر دے او دے حسن اخلاق دی وجہ تو اچھے اخلاق دی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام دا پہلا نمبر ہے کیونکہ نبی پاک نالو ود کے کائنات اندر کسے دا اخلاق بھی کوئی نہیں کوئی اگر کسے نال محبت رکھ دے او دی اعلیٰ عدالت دی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام نالو بڑھ کے کائنات اندر کسے دی عدالت موجود نہیں پہلا حق ہر لحاظ نال میرے پاک پیغمبر علیہ السلام دا بندہ اور ایمان دا تقاضا کی ہے اللہ فرماندے نے ان کانا آباؤکم اینج سمجھ لے ترازو تیرے ہاتھ دے اندر ایک پلڑے دے اندر ماں باپ دوسرے پلڑے چ مصطفیٰ نے ایک پلڑے اندر پہنا پرال دوسرے پلڑے اندر مصطفیٰ نے ایک پلڑے دے اندر خاندان تے برادرے دوسرے پاسے مصطفیٰ علیہ السلام نے ایک پلڑے دے اندر تیری بیوی دے بچے نے دوسرے پلڑے اندر مصطفیٰ نے ایک پلڑے اندر خاندان تے برادری ہے دوسرے پلڑے اندر مصطفیٰ نے اور ایمان دا تقاضا ہے کہ سارا جہان جائے تے جائے آمینہ دا لال نہ جائے صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے ان کان آباؤکم و ابناؤکم اور صحابہ دیاں زندگیاں اور نہ قرآن دے لفظاں قرآن دیاں آیتاں دی تصویر بن کے دکھایا قرآن دیاں آیتاں دی تفسیر بن کے دکھایا ان کان آباؤکم اگر تواڈے مقابلے مصطفیٰ دے مقابلے اندر اگر تواڈا باپ آ جائے میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام مکہ پاک دے اندر نے اور نبی پاک علیہ السلام دا اپنا پیارا حضرت زید رضی اللہ تعالی عنہ جناب زید قسمت تیری مقدر تیرا نصیبہ تیرا وکدہ وکاندہ بھی آیا تے در مصطفیٰ تے آئے ویکدہ وکاندہ در مصطفیٰ تے آ پہنچے آئے حضرت زید والدین تک کسے طرح خبراں پہنچیاں تو آڈا بیٹا تے مکے دے اندر محمد نامی شخص صلی اللہ علیہ وسلم اور نہ دی غلامی دے اندر اور سنے او بندہ بڑا عظیم انسان ہے تسی جا کے اپنے بیٹے دے بارے گل بات کرو امید ہے تو آڈا بیٹا تو انو واپس مل
جائے گا۔ حضرت زید دے ابا جان تے انہاں دے چچا جان اے دوویں نبی پاک علیہ السلام دے کول آئے، آکے کہن لگے اے محمد جی صلی اللہ علیہ وسلم، سانو پتہ لگا ساڈا بیٹا زید تواڈی غلامی دے اندر ہے، اسی جننے جوگے ہے وہاں اسی تواڈی خدمت بھی کران گے، مال بھی دیاں گے، ساڈے حال تے رحم کرو تے ساڈے نالوں زیادہ زید دی ماں دے حال تے رحم فرماؤ۔ جدوں دا بیٹا گم ہویا زید دی ماں تے کملیاں وانگو گلیاں چ پھر دیے، رات دے سناٹیاں رات دے اندھیرے اندر جے کتے ہوا نال بھی دروازہ ہل جائے تے کملیاں وانگو باہر نو دوڑ دیے، اور میرا بیٹا زید ہی کتوں آ گیا ہوئے۔ اور جان دے ہو نا اولاداں والے ہو، اولاداں دے دکھ تے اولاداں دے صدمے ماپیاں نو کملیاں کر چھڑ دینے، پتہ دینا جنہ ماپیاں تو اولاداں جدا ہو جاندیاں نے، فوت ہو جانتے ہتھی بندہ دفنا لیندہ، وہ چار بک مٹی دے پا لیندہ تے دل نو صبر سکون آ جاندہ، پر اے جیڑے اکھاں تو دور ہوئے ہندے نے گم ہوئے ہندے نے انہاں دے ماپے روز مردے نے روز جیوندے نے، او دن نو مردے تے رات نو جیوندے، رات نو مردے تے دن نو جیوندے نے، قدم قدم تے انہاں دیاں آزمائشاں تے امتحان ہندے نے۔ او اسے واسطے آندے نا ہتھیں دفن جنانو کریے، او ہتھیں دفن جنانو کریے، لتھے آس تنان دی گم ہویاں دی تانگ ہمیشہ پل پل پئی ستان دی۔ اللہ جنہ ماپیاں تو اولاداں جدا نے انہاں نو خیر خیر نہ اپنے والدین نال ملا دے۔ حضرت زید دے ابو جان اے پیارے پیغمبر دے کول آئے، کہن لگے جی دی امی دے حال تے رحم فرماؤ، راتاں نو اٹھ اٹھ کے تے کملے وانگو دروازے دی طرفے دوڑ دیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے او زید دے ابو گل سنو، مینوں تے دنیا دے مال دی لوڑ نہیں، دنیا دیاں دولتاں دی ضرورت نہیں، انج کرنے آ زید نو بلا لینے آ، جاندہ جے تے لے جاؤ۔ سبحان اللہ، میرے مصطفیٰ نو بھی اپنیاں محبتاں دا یقین ہے، اپنیاں وفاواں دا یقین ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے بھی تے زید نال محبت دی انتہا فرما دیتی ہے۔ آپ فرما دینے زید نو بلا لینے آ، جاندہ جے تے لے جاؤ، میرے والوں کوئی انکار نہیں۔ جناب زید نو بلایا گیا، زید جی آقا، فرمایا انہوں جاننا کون نے؟ جی میرے ابو جی نے، اے میرے چاچو جان نے۔ زید بھی پتہ ہی آئے کی لینے؟ جی حضور نہیں۔ فرمایا تینوں لین واسطے آئے نے تے زید میرے والوں اجازت جانا چاہنا تے چلا جا، باپ خوش چاچا خوش۔ لو جناب مفت وچ آزادیاں لب دیاں نے پئیاں، ان زید دی زبان نے حرکت کی تھی، یار چشم فلک نے شاید انج دا منظر نہ تکیا ہوئے، جناب زید دی زبان نے حرکت کی تھی۔ باپ آندہ ہو زید اٹھ پترا چلیے اپنے وطنانوں، تے جناب زید فرما دینے ابا جان میں تے مصطفیٰ نو چھڑ کے جان والا نہیں۔ باپ حیرانی ہو گیا، اور زید بیٹا لوگ آزادیاں پیسے دے کے لب دینے، میرا لال تینوں تے مفت وچ آزادیاں لب دیا نے پئیاں، میرے بیٹے لوکی تے اپنے وطن دا خیال کر دینے، تو وطنوں پہ وطن ہو کے کیویں رہنا چاہنا ہے، لوگ تے گھر جانا چاہندے نے، تو بیکار ہو کے کیویں رہنا چاہنا ہے، لوگ آزادیاں لب دینے، پتر تینوں آزادی لب دی
ہے پئی تے تو غلامیاں نو ترجیح دینا پیا فرماندے نے ابا جان آمینہ دے لال دی غلامی تو میں لکھاں آزادیاں قربان کر سکنا وا پر مصطفیٰ نو چھڑ سکدا میں آمینہ دے لال نو نہیں چھڑ سکدا ترازو دے ایک پلڑے اندر ماں باپ ایک پلڑے اندر مصطفیٰ نے تے اللہ ذوالجلال دا قرآن کی کہہ رہا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم یار ایک ایک رشتے تے ذرا نظر دوڑاؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی احد دا موقع کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی آپ دے متعلق ایک خبر پھیل گئی ہے شیطان نے خبراں پھیلا دیتیاں نے کہ جناب مصطفیٰ علیہ السلام نو شہید کر دیتا گیا معاذ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے حوالے نال جدو خبراں عام ہوئیاں نا مدینہ پاک تک بھی خبراں پہنچیاں نے ایک اللہ والی نبی دی صحابیہ یار محبت دا دعوت میرا بھی ہے محبت دا دعوت تیرا بھی ہے کیڑا مسلمان ہے کیا گزرے تو کیا گزریا مسلمان او دے بھی دل دی خواہش دے تمنا سونے ہوں تو آڈے تو میرا ماں باپ قربان ہو جائے میرے بہنا پرا قربان ہو جائے میرے یار ساتھی قربان ہو جائے آقا میری جند جان تو آڈے تو قربان ہو جائے ہر مسلمان دی خواہش بلکہ صاحب دل نے آکھیا تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو بھی کر کے دو کھنوار دیواں چن نو بھی کر کے دو کھنوار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں اولاد مسلک اہل حدیث میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں اور میں سردار جگ دے تو جگوار دیواں اور تو اڈا بھی یہ ذوق ہے کہ کوئی نا میں سردار جگ دے میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں میرے پاک پیغمبر علیہ السلام دے حوالے نہ خبراں پھیلیاں مدینہ پاک جو ایک خاتون آ رہی آنے اور عجیب کیفیت دل دی میرے پاک پیغمبر علیہ السلام نو تلاش کر دیاں راہ وچوں پوچھ دیاں مینوں دسو نبی پاک علیہ السلام دا کی حال ہے دسن والے دسیا بی بی آقا تے بالکل سلامت نے تیرا باپ شہید ہو چکا ہے انا للہ پڑھ دیئے تے گزر جان دیئے پوچھیا دسن والے دسیا بی بی آقا تے بالکل سلامت نے تیرا بھائی شہید ہو گیا اور چند قدم دے فاصلے تے گئی دسن والے دسیا بی بی اللہ دے پاک پیغمبر تے زندہ سلامت نے تیرا شوہر شہید ہو گیا دسن والے دسیا آقا تے بالکل سلامت نے تیرے بیٹے شہید ہو گیا نے بی بی جا رہی ہے انا للہ دے وظیفے پڑھ دی جا رہی ہے اور کیفیت کی ہے خبر شہادت پاک نبی دی دعا کر اللہ ساڑھے اندر یہ ذوق پیدا فرما دے یہ محبت پیدا
پیدا فرما دے خبر شہادت پاک نبی دی تے سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ڈنگوری او بدلا لین سی آئی کسے کے آمائی بچڑے تیرے تے اونا شہادت پائی کہن لگی الحمدللہ کہن لگی الحمدللہ اے ہویا فضل الہی او کیسی کڑی مبارک ایسی او کیسی کڑی مبارک ایسی میں جس دے اندر جائے اللہ دیتے تے میں چا پالے آج کام نبی دے آئے لب دی تلاش کر دی مصطفیٰ دا پوچھ دی میرے پاک پیغمبر علیہ السلام تک پہنچی انج سامنے کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے بی بی دیاں نظران محبوب خدا دے چہرہ پاک تے پئیاں تے عرض کر دی سونیوں پائیاں دا غم اپنی جگہ خامن دا غم اپنی جگہ ابو دا غم اپنی جگہ بیٹیاں دا غم اپنی جگہ اور اے اللہ دے پیارے نبی جی کل مصیبت بعدا کا جالالو محبوب تو آڈا چیرہ تک ہے تے سارے غمی غلط ہو گئے محبوب تو آڈا چہرہ تک ہے تے سارے غم ختم ہو گئے میرے بھائی میرے برادر ایمان دا تقاضا ایوے امکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ احب الیکم من اللہ ورسولہ ذرا صحابہ دیاں زندگیاں تے نظر تے دوڑائیے انہاں نبی پاک علیہ السلام دی محبتوں ہر شے قربان کر چھڑیے بچیاں دی لوڑ پئی تے بچے قربان اولاد دی لوڑ پئی تے اولاد قربان مال دی لوڑ پئی تے مال قربان وطن دی لوڑ پئی تے وطن قربان حتیٰ کہ اپنی جان دی ضرورت پیش آئی تے نبی دی محبت وچ اپنی جانا قربان کر چھڑیاں ذرا اندازہ تے کرو جاؤ کتے تاریخ دی نقاب کو شاہی کرو اینج مکہ پاک دے اندر جناب خبیب نو ظالمان سولی تے ٹنگن دا ارادہ کر لیا عجیب کیفیت ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے اس غلام دی دشمن چار چفیرے آج در پیانے کہ خبیب نو ختم کر دینا اور پتا دے خبیب ہے کون ہے سبحان اللہ دشمنان اسلام نے نا حارس دے بیٹے نے حضرت خبیب نو مکے دی منڈی چو خریدیا تے کہن لگے ساڑھا کلیجہ تاں ٹھنڈا ہونا ہے اکو واری تلوار مار کے ختم نہیں کرنا یہ ساڑھے باپ دا قاتل ہے انہوں ترسا ترسا کے تڑپا کے ماران گے تاکہ ساڑھے دل نو چین ملے سکون ملے قرار ملے کمرے چ بند کر دیتا ایدہ کھانا بند پانی بند کئی دن گزر گیا انہاں دی اپنی ایک خاتون آن دیئے میں سوچیا اینے دن ہو گیا نے ساڑھا کئی دیاتے مر گیا ہوئے گا یا پک پیاس دی وجہ تو تڑپ داتے سسک دا ہوئے گا آن دیئے میں عجیب منظر ویکھیا
میں دروازے دی چیر چو اکھ لا کے ویکھیا خبیب دے سامنے او پھل پینے جڑے مکے وچوں لبدے ہی نہیں اور نبی دا بنتے سہی خبیب دے سامنے او پھل پینے جڑے مکے چو لب دے ہونے نہ بدبختہ نے اعلان کر دیتا کہنے لگے خبیب نو سولی ٹنگیا جائے گا پروگرام بنا لیا جناب خبیب نو لے آندہ جا رہا کوئی نیزے مار دے پیا کوئی تلواراں دیا نوکا مار دے پیا جناب خبیب رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت دے اندر اجے بھی سرشار نے کوئی غم نہیں کوئی افسوس نہیں کہ محمد دا کلمہ پڑھیا صلی اللہ علیہ وسلم اینے دکھ اینیاں پریشانیاں اینیاں مصیبتاں کوئی ملال نہیں خوشی ہے کہ میں مصطفیٰ دا غلام بن کے دنیا تو جا رہا ہوں دعا کرو اللہ سانو محبوب دا غلام بنا ایک کوئی خوشی ہے کہ میں نبی پاک دی محبت دے اندر اپنی جان بھی قربان کر جاواں گا میرے پیارے خبیب نو سولی تے ٹنگن لگے خبیب کوئی آخری تمنا کو خواہش کو آرزو کہنے لگے جی کردہ جاندیاں جاندیاں دو سجدے ہی رب نو کرنا جی کردہ مالک دے سامنے سر پر سجود ہو جان اور دو رکعتاں پڑھ کے نا فرماندے نے میرا جی کردہ سی ساری عمر سجدے پیارا تے تاں چھتی نماز ختم کر دیتی ہے کہ تے دشمن اے نہ آکھے موت تو ڈر دیا نماز لمبی کری ہے خبیب نو سولی تے ٹنگے ہے جناب خبیب اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے آندے کی نے اے اللہ نبی اپنے نو اے اللہ نبی اپنے نو اے دئی سنے ہاں میرا مکے والے اصولی دیتا یار خبیب جو تیرا کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے جاواں سر سجدے نظرانہ کر کے سبحان اللہ اور سر سجدے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں سونیو ایس جرم تھی مینو پائے لاور جرم کوئی نہیں غلطی کوئی نہیں گناہ کوئی نہیں بس ایس جرم تھی مینو پائے لاور میں کیوں تیرے سنگ لایا کیوں میں واحد رب پجیندہ بس اہی نے جرم خطایا تے محبت کیے نام تیرے تھی اے محبوبہ نام تیرے تھی اے محبوبہ جے لکھ ہوئے جندوارا ایک کترا کترا کترن میرا پر تین تھی مول نہارا نام تیرے تھی اے محبت دی انتہا نام تیرے تھی اے محبوبہ کہ لاکھوں ہوئے جندوارا کترا کترا کترن میرا پر تین تھی مول نہارا یاری لائی خبیب اجہی سبحان اللہ یاری لائی خبیب اجہی جند جاوے تاں جاوے
پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا او محبت او عقیدت او الفت او پیار اج بھی اگر دلاں دے اندر موجود ہوئے اللہ ذوالجلال والی کرام اج بھی اسی انداز نال اپنی رحمتاں دا نزول فرمان تے قادر نے اج بھی اللہ ذوالجلال دیاں رحمتاں دا می وسنا شروع ہو جائے گا آئیے حضور علیہ الصلوۃ والسلام نو اپنی عقیدت دا اپنی محبت دا محور تے مرکز بنا لئیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان اللہ بہتر فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک